سبحان اللہ. او جنت اندر جدو جنتیاں جانے نا سارے نو اللہ پاک نے حسن دینا ہے. سبحان اللہ. آ جڑا گل سنیا داڑھی مچھ کولوں شکل بے نیاز ہوے گی تے حسن یوسف دا داؤد دی آواز ہوے گی. 33 سال دے جوان اوتھے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے. اگلی گل سنیا جے تے تڑپ جایا جے مزہ آن لگا مزہ. کڈا سونا ویلا دل بہار ہوئے گا او کڈا سونا ویلا دل بہار ہوئے گا کڈا سونا ویلا دل بہار ہوئے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوئے گا. مالکا اسی گناہگار تے بڑے ہاں اللہ خطا کار تے اسی بڑے ہاں. مالکا سانو جنت اندر اپنا دیدار کروا دینا. اللہ تو اینی سونی اپنی مخلوق بنائی ہے. اللہ تو دنیا نو بڑا حسن عطا فرمایا. اللہ تو جنتاں بڑیاں سونیاں بنائیاں نے. مالکا تیری جنت بڑی پیاری ہے. اللہ تو اے ساریاں چیزاں اینیاں سونیاں بنائیاں نے اینیاں خوبصورت بنائیاں نے. اللہ تو آپ کڈا سونا ہوئے گا. مالکا ساریاں چیزاں اینیاں سونیاں بنائیاں نہیں. اللہ تو آپ کنا پیارا ہوئے گا. تے گل بڑی پیاری ہے سنیا جے کڈا سونا ویلا دل بہار ہوئے گا جدو جنت وچ اللہ دا دیدار ہوئے گا. جدو جنت وچ اللہ دا دیدار ہوئے گا اونوں ویکھو ذرا اونوں ویکھن والے اے چہرے اوتھے سارے ہون گے. اونوں ویکھن والے اوتھے چہرے اے سارے ہون گے وچ جنتاں دے عجب نظارے ہون گے. اللہ ذوالجلال اپنے بندیاں نو اپنا دیدار کروائے گا جنت دے اندر. میرے بھائی اور میرے برادر آئیے نظرہ غور کر دے جان میرے اور تواڈے پاک پیغمبر جناب محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم. میں آنا میں اللہ اپنا دیدار بھی کروائے گا تے اپنے محبوب دا دیدار بھی کروائے گا ہیں. اور نبی پاک دے صحابہ نے نبی پاک دا چہرہ انور تکیا او صحابہ بن گئے. تے میرے آقا نے فرمایا دنیا اندر جن نے میرا چہرہ ایمان دی حالت اندر تک لیا اللہ نے او دیتے جہنم دی آگ نو حرام کر چھڑیا. سبحان اللہ. او جن نے دنیا تے میرے پیغمبر دا چہرہ مبارک ایمان دی حالت اندر تکیا او جنتی بن گئے او صحابی بن گئے. تے میں کہنا جدو قیامت والے دن اللہ جنت اندر سانو لے کے جائے گا جنت دا داخلہ سانو رب عطا کرے گا پھر اپنے محبوب دا ساتھ سانو اللہ دے گا. اسی اپنے محبوب دا بھی دیدار کریں گے تو انشاءاللہ. او جنہ نبی پاک دا دیدار کرنا وہ کوئی انشاءاللہ ہیں. او سانو نبی پاک دے دیدار دیاں جناب تانگاں نے سانو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جناب دیدار دیے. جناب ساڈے دل اندر ایک خواہش ہے اللہ اپنے محبوب دا سانو دیدار کروا چھڑے. اور میرے آقا علیہ الصلوۃ والسلام آپ دا جناب چہرہ انور کتنا پیارا. چونکہ نبی پاک دی گل آئی ہے میں پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی جناب نعت بھی تانوں جناب سنا دیاں کیونکہ میرے محبوب پیغمبر دا نام آیا ہے. آپ دی نعت پڑھنا آپ دی شان بیان کرنا اے میرا ذوق تے میرا شوق ہے. آئیے ذرا سننا ذرا دھیان نال کون میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا کمال آیا.
او سبحان اللہ، نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا، جو ہجر طیبہ، جو ہجر طیبہ میں یاد بن کر خیال آیا، کمال آیا، نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ بھائی عثمان حجرا صاحب بڑے ذوق نال معاشرہ تشریف فرمان، سنیا جی دھیان انشاءاللہ بڑا مزہ آئے گا۔ نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا، ان کی دعاؤں کی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں، ان کی دعاؤں کی بدولت عذاب رب سے بچے ہوئے ہیں۔ غم امت، غم امت میں تیرے لب پر سوال آیا، کمال آیا، نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ اور نبی بعد صحابہ کون نے؟ آپ دے صحابی جناب عمر دی گل ہو لگی ہے، ذرا سنیا جی دھیان نال۔ اللہ اللہ، عمر کی جرت پہ جاؤں قربان، ہے آج کافر بھی ان سے لرزاں، عمر کی جرت پہ جاؤں قربان، ہے آج کافر بھی ان سے لرزاں، عمر کے آنے، عمر کے آنے سے کفر پر جو زوال آیا، کمال آیا، نبی کا لب پر جو ذکر ہے بے مثال آیا، کمال آیا۔ اللہ پاک نے میرے پیغمبر دا دیدار کروانا ہے، اساں انشاءاللہ جنت دے اندر جانا ہے، نبی پاک دا دیدار کرنا ہے، نبی پاک دے صحابہ دا بھی دیدار کرنا ہے۔ اور آؤ میں چند خوش قسمت بندے تانوں دساں جنہاں نو اللہ پاک نے اپنی جنت دا داخلہ عطا کر دینا۔ آئیے ذرا احادیث مصطفیٰ دے غور کر دے جایا جے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے پیغمبر جنت دا ذکر فرما رہے ہیں، میرے پاک پیغمبر نے جنت دے دروازیاں دا ذکر فرمایا۔ آقا فرماتے نے صحابیوں جنت دے 8 دروازے ہون گے، اللہ پاک دے مومن بندے انہاں دروازیاں دے وچوں گزر کے رب دی جنت دے اندر داخل ہون گے۔ میرے آقا دے صحابہ بیٹھے نے، میرے پیغمبر جنت دے دروازیاں دا ذکر کر رہے ہیں۔ حضرت جناب سیدنا ابو بکر صدیق کہہ دو رضی اللہ تعالی عنہ عرض کر دینے، اللہ دے نبی جی ایک گل تے دسو نا ذرا، کیا کوئی ایسا بندہ بھی ہے وے جنوں جناب جنت دے 8 دروازے بلان گے کہ آنا بندیاں میرے وچوں داخل ہو جا، اللہ دی جنت دے اندر چلا جا۔ سونیا کیا کوئی بندہ ایسا خوش نصیب ہے وے جڑا جنت دے 8 دروازیاں دے وچوں گزر کے رب دی جنت میں چلا جائے گا؟ میرے آقا فرماتے نے میرے پیارے ابو بکر مینوں اللہ دی ذات تو امید ہے کہ اللہ تینوں اونا بندیاں وچ شامل کر چھڑے گا۔ او واہ جناب ابو بکر دی عظمت تو بھی صدقے جائیے، واہ نبی پاک دے پروانے تیری عظمت تو صدقے جاواں، لکھ بار قربان جاواں۔ میرے پیغمبر نے فرمایا ہے ابو بکر مینوں امید ہے جنت دے 8 دروازیاں وچوں گزرن والا تو بھی ہوئے گا۔ سبحان اللہ۔ وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق ابو بکر صدیق،
کون میرا پیارا ابو بکر؟ وہ ہے غار کا رفیق، وہ ہے غار کا رفیق، مزار کا رفیق ابو بکر صدیق۔ چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ، چاہے دن ہو یا رات وہ ہے آقا جی کے ساتھ، دکھ سکھ میں شریک ابو بکر صدیق۔